اوئے مار مار، اوئے، اوئے۔ او پتر، او گل سن، ادھر دی گل سن۔ ہاں جی، ہاں جی، دسو، دسو۔ جدوں کتے میرے لاگے بیٹھا ہوندا اے نا، او کوئی بندیاں والے کم کر لیا کر، 24 گھنٹے توں موبائل تے لگا رہندا ایں۔ او ابا، توں بس فضول ای بولی رکھدا یار۔ کی بنیا تیرا پڑھائی دا، کی بنیا؟ او ٹیسٹ ٹوسٹ ہو رہے سی، اوہناں دا کی بنیا؟ او ابا جی ویکھیو، کل رزلٹ کارڈ آنا تے انشاءاللہ پتر تہاڈا پاس ای ہووے، فرسٹ پوزیشن لئی اے۔ اوئے بندہ مر چلا۔ ہاں دسو تسی، بولی جو، میں سنی آنا۔ ایداں کی توں سنے گا؟ میں سنی آنا، تسی بولو۔ بے فاروق آ چلیے چاچے سپاری کول، بابے سپاری کول آ چاہ شاہ پی کے آنے آں آپاں۔ یار، چاہ کو آ گیا، اج منجھ دی پلاوے، کڑک چاہ پلاوے، مزہ آوے چاہ پینے جیہڑا نا۔ بس چلدے آں، نالے گپ شپ لانے آں بابے سپاری نال۔ بہنے آں جھٹ۔ تے نالے فیر چاہ شاہ پی کے آنے آں اوہدے کول۔ ٹھیک ہے، صحیح۔ آؤ۔ السلام علیکم بابا جی، کی حال؟ وعلیکم السلام۔ کی حال؟ ٹھیک ٹھاک؟ کی حال ہے؟ بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ بہو، بہو، بہو۔ بیٹھو، ہور سناؤ جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ مصروف ہو جی، کی حال ہے جی؟ فون دے وچ سب خیر خیریت جی؟ او چندرے، او مہمان آیا، کوئی عقل کر کو اوہناں نال۔ بس کیا جی، اج ویہلے سیگے۔ چلیے اج بابے کول چاہ شاہ پی کے آئیے، چاہ پی کے۔ اوئے، او پتر۔ ہاں، ہاں، دسو۔ آ بالٹی لے تے اوتھوں جا گاں چو لیا، جا کوئی بکری چو لیا تے بھائیاں نوں چاہ بنا کے لے کے آ جلدی نال، چاہ پلائیے۔ اک منٹ۔ اٹھ، اٹھ۔ کتھے آ بالٹی، کتھے آ ہن؟ اندر پئی ہونی کتے، ویکھ لے ہن، تیرے میں ہتھ چ لیان کے پھڑاواں۔ ابے دے نال روزانہ کوئی یار دوست آ جاندے، ذلیل کیتا ہویا ایہنے۔ چل یار، چل، اک ابے نے تنگ کیتا ہویا۔ یار، مال تے ادھر بنھیا سیگا، ایہہ ادھر کدھر چلا گیا؟ ہاں، صحیح ہے نا۔ تسی بہو بھائی، میں آؤنا۔ چلو، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ادھر کدھر چلا گیا یار؟ کی ہویا ہن؟ ہاں، تینوں میں کدھر بھیجیا سی؟ میں دُدھ چون آیا۔ بالٹی چ، تینوں میں گاں دا آکھیا سی کہ کھوتی دا؟ تینوں میں جان، بالٹی پھڑ، بالٹی۔ چا اٹھ۔ اوئے، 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 اوئے۔ گندی اولاد نے وی تنگ کیتا پیا۔ بھائی، دوسرا کدھر چلا گیا؟ دوسرا جی چلے گیا، پیشاب کرن گیا ذرا۔ بس جی، فیر اوہ چلے گیا، فیر میں وی چلدا ہاں۔ بہہ یار، تہانوں چاہ پیاؤندے۔ بس بہت ہو گئی جی چاہ، کافی ہو گئی ہے جیہڑی پیا تی تسی، بس مہربانی، چلدے ہاں۔ چلو فیر ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ کی کراں یار اس منڈے دا، ایہنے تاں اج وی مینوں گندیاں کراتا یار۔ اوہ دو مہمان کتھوں آئے سیگے چل کے، ہیں، اوہناں دے اگے وی گندا ہو گیا کہ چاہ ای سی نا یار، میں اوہناں نوں چاہ نہیں پیا سکیا۔ اچھا، ایہدا شام نوں آ لوے گھر، ایہدا میں شام نوں جیہڑا نا ایہدا لتریشن ہور کراں گا، ایہنوں میں بنھ کے اج جیہڑا نا ایہدے نال میں کچھ کردا۔